شاکر سجاباج صاحب دا کلام پاکستان دے لوگوں کو میسج، اے پاکستان دے لوگو پلیتیں کو مکا دے وہ، نہ تاں اے جائیں بھی نہ رکھے اے نہ کو ولا دے وہ، اے پاکستان دے لوگو پلیتیں کو مکا دے وہ، جتھاں مفلس نمازی ہیں وہ مسجد بھی ہے بیت اللہ، جتھاں مفلس نمازی ہیں وہ مسجد بھی ہے بیت اللہ، جو ملہ دیاں دکاناں ہیں مسیتاں کو ڈھہا دے وہ، اے پاکستان دے لوگو پلیتیں کو مکا دے وہ، اور اتے انصاف دا پرچم تلے انصاف وکدا پے، اتے انصاف دا پرچم تلے انصاف وکدا پے، ایہو جی ہر عدالت کو بمائے عملہ اڑا دے وہ، اے پاکستان دے لوگو پلیتیں کو مکا دے وہ، اور پڑھو رحمان دیاں کلمہ بنو شیطان دے چیلے، پڑھو رحمان دیاں کلمہ بنو شیطان دے چیلے، منافق تو تا بہتر ہے جے نہ کافر رکھا دے وہ، اے پاکستان دے لوگو پلیتیں کو مکا دے وہ، اور جے سچا کھن بغاوت ہے بغاوت نہ ہے شاکردہ، جے سچا کھن بغاوت ہے بغاوت نہ ہے شاکردہ، چڑھا نیزے تے سر میڈا میرے خیمے جلا دے وہ، اے پاکستان دے لوگو پلیتیں کو مکا دے وہ، نہ تاں اے جائیں بھی نہ رکھے نہ کو ولا دے وہ، اے پاکستان دے لوگو پلیتیں کو مکا دے وہ۔